بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، تسی ویکھ رہے ہو پنجابی دنیا تے میں تہاڈا میزبان نذیر احمد ناجی اک نئے پروگرام دے نال تہاڈی خدمت دے وچ حاضر ہاں۔ میرا اج دا ایہہ پروگرام، جیہڑے لوگ بھیڈ بکریاں پالدے نیں، اوہناں واسطے ہے۔ بھیڈاں نوں جتنی دیر تکن اوہناں نوں گھمایا پھرایا نہ جائے، اوہناں نوں سیر نہ کروائی جائے، اس ویلے تکن بھیڈاں نہ تے ودھدیاں نیں تے نہ ہی اوہناں دا وزن زیادہ ہوندا ہے۔ جس ویلے اوہ پھردیاں نیں، جس ویلے اوہ چگدیاں نیں، نکلدیاں نیں باہر، تے فیر اوہ صحت مند رہندیاں نیں۔ ساڈے ایتھے جیہڑے فارم بنے نیں، اوہناں وچ بھیڈاں نوں ایہو جیہی کوئی سہولت حاصل نہیں ہے۔ تے آؤ، ایہہ اک میں ویکھیا ہے، بھیڈاں چگان والا چرواہا ہے، ایہدے کول کوئی 100، 150، 200 بھیڈ ہے ایس ویلے۔ ایہہ چک پساوے دے قریب تے موجود ہے۔ تے آؤ ایہناں کولوں پچھنے آں کہ ایہہ ایتھے بھیڈاں چگاندے نیں تے ایہناں دا ایہہ تجربہ کیہو جیہا رہیا۔ السلام علیکم خان صاحب۔ وعلیکم السلام جی۔ خان صاحب، آپ کا نام کیا ہے؟ اکبر خان۔ اکبر خان۔ اکبر خان، کہاں سے تعلق ہے آپ کا؟ وانو، وزیرستان۔ وزیرستان۔ یہ وزیرستان سے آپ تشریف لائے ہیں؟ جی، جی۔ اس وقت آپ کے پاس یہ کتنی بھیڑیں ہیں؟ یہ 160۔ یعنی 160 بھیڑیں ہیں آپ کی۔ یہ آپ کی اپنی ذاتی ہیں؟ جی، جی۔ اچھا، یہ آپ کی ذاتی بھیڑیں ہیں؟ جی ہاں۔ تو وزیرستان سے آپ ان کو پیدل ہی لے کے آئے ہیں ایسے چراتے چراتے؟ نہیں، نہیں، پیدل، پیدل۔ چراتے چراتے۔ اچھا، کتنے دن لگدے نیں وزیرستان توں ایتھے بھیڈاں نوں لیاؤن واسطے؟ تن کوئی مہینے لگ جاندے ہیں، سوکھا سوکھا، آج ادھر تے کل ادھر، اس ٹائم پاس کرنا، ادھر تو ابھی نہیں ہے۔ ہم نے تو چروکنے ادھر آیا کوئی 20 سال پہلا۔ تسی 20 سال پہلے وزیرستان توں ایدھر آئے ہو تے ایتھے آ کے تسی ایہہ بھیڈاں نوں تسی ایتھے سارا دن چگاندے ہو؟ جی ہاں، بالکل چگاندے۔ اس توں علاوہ ایہناں نوں کوئی خوراک وی پاندے ہو؟ جی ہاں۔ ایہناں نوں کی پاندے ہو تسی؟ ہن نہیں پاندے۔ ہن تاں بس پھردے رہندے، چوگا ہے نا، بارش ہوئے نا۔ تے سیال وچ ایہناں دے مٹر کھواندا رہندے، ادھر دریا پاسے تے چنیوٹ نہیں ہے سرگودھا۔ ہاں، ہاں۔ ادھر کوئی بس 2-3 لاکھ کا خرچہ ادھر ہویا۔ باقی ادھر چگدے چگدے پھر یہ واڈھ شروع ہو جائے گا، اس میں گزارا کر لے گا۔ پھر اس کے لیے لے آئے گا چنے تے کنک تے اور کوئی جیہڑا ونڈا ہے، پھر قربانی کے لیے تیار کرنا ہے۔ اچھا، ہر سال تم کتنے جانور بیچتے ہو قربانی کے؟ ہمارا پہلا دمبی تھا نا، تے سونے والی تھا، وہ سوتے، پھر بچے دیتے، وہ بچے بیچتے ہیں۔ ابھی یہ قربانی والا مول لے آتا ہے۔ نہیں، یہ جو ہے ہر سال کتنے بچے آپ کے بن جاتے ہیں؟ یہ ہے نا، یہ 160 پاروں، آگے 200 بیچے، ابھی 160 ہے، تو چلو ٹائم پاس کرنا ہے ایسا۔ یعنی 160 پاروں جو ہے، جی ہاں۔ یہ ساری بھیڑیں ہیں؟ سارا نر مال ہے، یعنی قربانی والا۔ نر مال ہے سارا؟ جی ہاں، جی ہاں۔ یہ سارا قربانی کا ہے اب؟ سارا قربانی کا ہے۔ یہ تمہارا ذاتی ہے؟ جی ہاں، جی ہاں۔ گھر میں پیدا کیا، اس کو خود بنایا ہے؟ نہیں، یہ پشاور سے لے آیا۔ اچھا، پشاور سے لے کے آیا۔ جی ہاں۔ اس مرتبہ قربانی کے جو جانور آپ نے فروخت کیے تھے، وہ کتنے کے فروخت کیے تھے؟ وہ 27,000 کا۔ وہ کورونا وائرس لگی یا، قربانی کا بہت اچھا سانبھیا۔ وہ لوگ بولتے ہیں کورونا وائرس لگی ہے، مال نہیں بکے گا، ہم نے دوسرا ویاپاری کو دیا، پھر اس نے آ کے بیچ چھڑیا۔ نہیں، سارے جانور جو تم نے بیچے ہیں قربانی کے اوپر، جی ہاں۔ قربانی دے جیہڑے جیہڑے وی توں بھارو ویچے نیں، ہاں۔ اوہ سارے ملا کے کتنے پیسیاں دے ویچے نیں؟ یہ کوئی 40 لاکھ دے نزدیک تھا۔ اچھا، 40 لکھ دے قریب تسی ہر سال تقریباً 40-50 لکھ دے تسی بھارو بس 40، 35 ایسا، کبھی مر جاتا ہے، کبھی چلو منافع لب جاتا ہے، ایسے ہمیشہ بھی نہیں۔ تہاڈے بال بچے وی ایتھے نیں اپنے؟ جی ہاں۔ نیں تہاڈے؟ اپنے ادھر ہے نا، گھر ہی ہے۔ اچھا، ٹینٹ لگائے نیں یا کہ تسی کوئی مکان ٹینٹ لگایا؟ نہیں، ٹینٹ لگایا، بس ٹرالی میں آج ادھر تے کل ادھر، ایسے ٹائم گزارتے ہیں۔ اچھا، اچھا۔ جی ہاں۔ تو خان صاحب، یہاں پہ چوریاں، ڈکیتیاں، کوئی مسئلہ تو نہیں بنتا آپ کو؟ نہیں، نہیں، شکر الحمدللہ، ابھی تک ساڈے کول چوری نہیں ہویا۔ تے خیال بھی رکھتا ہے۔ تے کتے بھی بکروال رکھی ہے نا، تے گدھا نسل۔ وہ جب 9 بجے کے بعد چھوڑتے ہیں نا، پھر ادھر کوئی بندہ لنگھ نہیں سکتا ہے۔ تے اچھا، تہاڈے کول بکروال نسل دے کتے نیں؟ جی ہاں، جی ہاں۔ جیہڑے تہاڈے جانوراں دی راکھی کردے نیں؟ بالکل، بالکل۔ اگر رات نوں کوئی جانور تہاڈا اگے پچھے ہو جائے تے کتے اوہدا پیچھا کردے نیں؟ نہیں، اس کو تو جب کتا بھونکے گا، کتا ادھر پہ آئے گا، ہمارے پاس اسلحہ ہے لسانی۔ اچھا۔ تو اس کو مگر وہ لے آئے گا، تو ادھر اس نے چھوڑنا کدھر؟ یہ آپ کے پاس 160 جو ہے، ہاں۔ وہ 160 دے قریب تہاڈے کول بھارو نیں۔ جی، جی۔ تے ایہہ ظاہر ہے 160 دے قریب جیہڑے بھارو نیں، ایہہ کوئی کروڑ روپے دے تہاڈے کول تقریباً ہین۔ 1 کروڑ روپے دے تقریباً؟ نہیں، نہیں، 1 کروڑ دا نہیں ہے۔ ہاں، کتنا دا؟ ایہہ 60 لکھ دا اگے پچھے ہوئے گا۔ اچھا، 60-70 لکھ دے اگے پچھے۔ جی، جی۔ مقصد فیر وی اک بڑی وڈی اماؤنٹ ہے۔ بالکل۔ تسی جنگلاں دے وچ ایہناں نوں لے کے تے رات نوں تسی رہندے ہو۔ بالکل۔ گھر دے تسی کتنے بندے ہو جیہڑے اس پیشے نال وابستہ ہو؟ ست بندے۔ یعنی ست تسی مرد ہو؟ جی، جی۔ جیہڑے سارا دن ایہہ بھیڈاں چگاندے ہو؟ بالکل۔ ایک بس وہ ٹریکٹر ڈرائیور ہوتا ہے، دوجا مال چگاتا ہے۔ اچھا۔ جی۔ تو اس کے علاوہ بھی کہیں گئے ہوئے ہیں تمہارے بھارو چرنے کے لیے یا صرف یہی ہیں؟ نہیں، نہیں، اس کے علاوہ یہ سرکاری ہسپتال کے نزدیک چگدا ہے۔ اچھا، وہ یہ کتنے اس وقت بندے چرا رہے ہیں بھیڑوں کو؟ ابھی پانچ۔ یعنی پنج بندے اس ویلے بھیڈاں چگاندے پئے؟ جی، جی، تین ایک جگہ پہ، دو دوسرے جگہ پہ، جڑا ساتھ ہے۔ یعنی ایہہ تسی تن گروپ بنائے نیں؟ دو گروپ۔ دو گروپ بنائے نیں؟ جی، جی۔ یعنی ایہدے وچ تقریباً کہہ کہ 60-70 بھیڈاں ہین دوواں گروپاں وچ؟ نہیں، سارا 250 دمبا ہے نا۔ ہاں جی، 250 دمبا ہے۔ جی، جی، یہ 160 ہے نا۔ یہ 160 یہ ہے، تو وہ دوسرا اس کے پاس ہے تقریباً 110۔ 110، 110 اس کے پاس ہے۔ جی۔ تو آپ کا کبھی کوئی بھارو گم نہیں ہوا؟ گم ہوتے تو پھر اس کے پہلے تو خیال رکھتے، جو گم بھی گیا پھر اس کو ڈھونڈے گا، جو لبھ گیا، نہیں لبھ گیا تو اللہ بیلی۔ ہاں جی، وہ نہیں لبھدے۔ نقصان نہیں ہوا؟ نہیں، ابھی تک تو نقصان نہیں ہوا ہے۔ اچھا، میں ایس اپنی ویڈیو دے وچ اچھا۔ ڈسٹرکٹ پولیس آفیسر جناب سید علی رضا ہوراں نوں مبارکباد پیش کراں گا۔ اچھا۔ کہ ایہہ جیہڑا وزیرستان توں اک بندہ آیا ہے، ایتھے بھیڈاں چگاندا ہے، ایہنے دسیا ہے کہ سانوں کدی وی ایس علاقے دے وچ، ضلع منڈی بہاؤالدین دے وچ ساڈی کدی کوئی بھیڈ نہ تے چوری ہوئی ہے، نہیں ہویا۔ نہ سانوں کدی کسے نے کوئی تنگ کیتا ہے، نہ ساڈا کوئی ایہو جیہا ایتھے کوئی نقصان ہویا ہے۔ تے ایہہ جیہڑی ہے، ایہدے وچ پولیس جیہڑی ہے مبارکباد دی مستحق ہے۔ میں ایس ایچ او صدر تے S H O civil line تے ڈی پی او صاحب منڈی بہاؤالدین مبارکباد پیش کرنا کہ اوہناں دا ایہہ جیہڑا علاقہ ہے، ایہدے وچ مویشیاں دی چوری، بھارواں دی چوری نہیں ہے۔ اور ایہہ جیہڑے وزیرستان توں لوک ایتھے آ کے تے اپنا کاروبار کردے نیں پئے، بھیڈاں نوں چگاندے نیں پئے، ایہناں دی کدی وی کوئی بھیڈ نقصان نہیں ہوئی۔ ایہہ دسدے پئے نیں کہ ساڈا جیہڑا تمبو ٹینٹ ہے، اوہ وی اک ٹریکٹر ہے ساڈے کول، جیہڑا اسی جتھے جانے آں اپنے ٹریکٹر دے اتے بیٹھ کے جانے آں، تے سانوں کدی وی ایس علاقے دے وچ کدی کجھ نہیں ہویا۔ تے خدا نہ کرے اگر کوئی آ جاوے تے ساڈے کول لائسنسی اسلحہ وی ہے، اسی بالکل اوہناں دا مقابلہ وی کرن واسطے تیار ہاں۔ ایہدے نال ہی اپنے میزبان نذیر ناجے نوں اجازت دیو۔ کسے نئے پروگرام دے نال انشاءاللہ تہاڈی خدمت چ دوبارہ حاضر ہوواں گے۔ اس ویلے تک اجازت، رب راکھا، السلام علیکم، پاکستان زندہ باد۔ وعلیکم۔